سرکار قسمیں دیکھے حشر دیوار قسمیں دیکھے حشر دیوار قسمیں دیکھے حشر دیوار تیری افراد بڑی ہنسی ہر کوئی دھاڑا مار کے روسی ہر کوئی دھاڑا مار کے روسی کرم کرے کملی والے کرم کرے کملی والے آسیہ بیگم خار قسمیں دیکھے حشر دیوار قسمیں دیکھے حشر دیوار قسمیں دیکھے حشر دیوار تحریر نکلا اگلا شیر سناوا حضور دی محبت دیتے امید ہے جو بیڑا پار تھی پوسی یہ سرکار دی محبت نہیں دنیا دے جتنیاں مسیحہ دے اندر زندگی گزار چھوڑ کم نہ بڑسی شیر سنو دے مانتا نہ ہوئے لکھائی بات تاوی کر گیا تے کر بغض دے وچ مر گیا تے کر بغض دے وچ مر گیا موت ماری ویسی عبادت موت ماری ویسی عبادت دل نہ ہویا پیار قسمیں دیکھے حشر دیوار قسمیں دیکھے حشر دیوار علماء کرام جامعہ رضویہ احسن مدارس صاحب مہاجر طلباء کرام جامعہ شمس العلوم دے طلباء کرام دو دعا گن کے سمجھدار لوگ بیٹھے حضور دی مشہور حدیث پاک میدان معاشر کائنات کٹھی تھی کہ سارے نبیان دی بارگاہ عرض کرے سی اللہ دی بارگاہ عرض کرے تیرا حساب و کتاب شروع کرے سارے میں فرمیشن اذهبوا الى غیری کہاں بیت بوہے توجہ در عیسیٰ علیہ السلام کو آسو دیا فرمیشن اذهبوا الى محمد وہ ونجو سامنے حسنین دنانا دی بارگاہ جناب منیسی تے اپنے محبوب دی منیسی لوگ سرکار دی بارگاہ آکے دے آکسن کے سارے